صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک و جدتک فاطمت الزہرا. بی بی دا نام نامی ہے. صلوات سارے حضرات بلند آواز نال پڑھ رہے ہیں. یا رب الحسین بحق الحسین بحق اخیک الحسین باب الحوائج یا ابا الفضل العباس و بحق شہداء الحسین و بحق اولاد الحسین و بحق اصحاب حسین. اللہم یا مدبر الامور و یا باعث من فی القبور و یا مجری البحور یا ملین الحدید لداؤد علیہ الصلاۃ والسلام. اللہم افعل بنا ما انت اہل ولا تفعل بنا ما نحن اہل. بجائے محمد آلہ الاطہار رب صلی علی محمد و آل محمد و برحمتک یا ارحم الراحمین. پالنے والے فرش اعظم بچھایا منظور و مقبول فرما. مومنین و مومنات دا مقدس مقام دور کے آیا عظیم بارگاہ وچ منظور و مقبول فرما. پالنے والے جو بیمار ان ذکر دا صدقہ شفا عطا فرما, جو مقروض ان امداد عطا فرما, جو بے گھر ان گھر عطا فرما, جو بے اولاد ان بحق باب الحوائج شہزادہ علی الاصغر اولاد عطا فرما. مالک اللہ پیر صاحبان محسن شاہ صاحب قبلہ, میرے بھائی پیر اکبر علی شاہ صاحب اور میرے بھائی ملک الطاف صاحب, ملک ممتاز صاحب, ناصر صاحب, مالک اللہ اور بھی جتنے احباب ہیں جس جس نے جس جس حوالے نال ذکر پاک وچ حصہ لیا ہے, مال رزق علم اولاد وچ برکت عطا فرما, کسے دا محتاج نہ فرما. سارے آمین اقصا مالک زائرین امام حسین دی محافظت فرما. جو جو اج جو زیارات دا قصد رکھ دین پورا فرما. امام حق دا ظہور فرما. صورتاً سیرتاً عملاً کرداراً ایسا بڑا زیارت امام تو مشرف ہو سکیے. صلوات سارے حضرات پڑھ لو بلند آواز نہ. اللہم محسوس نہ فرماؤ تو ماشاء اللہ مجمع کافی سارے عزادار کافی ان صلوات دی آوازوں کو تھوڑی پھر بھی تکلیف فرماؤ بلند صلوات پڑھ لو. اپنے اپنے اعمال دی مقبولیت واسطے بلند صلوات ایک مرتبہ پھر بھی پڑھ لو. اللہ اے کیو جی عبادت ہے جہاں دے وچ فقط توں تے میں شامل نہیں تھیندے. اللہ دی نوری قدوسی لاہوتی مخلوق ملائکہ بھی صلوات اچ شامل تھیندی ہے, انہاں کوئی نال رلا کے صلوات پڑھ لو سارے. ماشاء اللہ لا حول ولا قوۃ الا بالله. صلوات
الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد صلوات گفتگو نہیں نہ ہی کو سما خراش مقصود ہے، بحثیت بانی حاضری ہے، میرا اپنا گھر ہے، حکم دی تحمیل ہو گئی، وعدہ وفا ہو گیا، جناب دے چہرہ دی زیارت ہو گئی، بہت بہتر پڑھن والے میرے تو پہلے پڑھ گئے، بہت بہتر پڑھن والے میرے تو بعد موجود ہیں، فقط ایک دا ایک جملہ فضیلت دا اور ایک ہی جملہ مصیبت اہل بیت دا پڑھنا ہے اجازت ذکر پاک باقاعدہ شروع کر دیتا جاوے، اللہ دے حکم تو بغیر زبان مبارک نو حرکت نہ دیون والا رسول، او رسول جڑا اس ویلے تک نطق نہیں کریندا جداں تک اللہ دی وحی نہ آ جاوے، ایویں علیہ سو ذکر حسین چل آونا بڑا ثواب ہے، آون دا مقصد حل ہو گئے جی، اس ویلے تک لینا نہیں جداں تک اللہ دا حکم نہ آ جاوے، او رسول ارشاد پیا فرمیندا ہے ما عرف اللہ ہو کسے انسان دی جرت ہی نہیں جو او اللہ دی معرفت رکھ سکے، کسے دی جرت ہی نہیں، معرف اللہ بسم اللہ کسے دی جرت نہیں او اللہ دی معرفت رکھ سکے، حدیث کا مدیے صحیح پہ فرمیندے نے الا مگر انا وانتا، اللہ دی معرفت یا میں محمد رکھدا ہاں یا میرا بھیرا علی رکھدا ہے، جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ، حیدری بسم اللہ بسم اللہ، یا میں رکھدا یا میرا بھیرا علی رکھدا، اتنی محبت نال سنا وے میرا دل حدیث زی شان نو میں مکمل کر چھوڑا، مسجد نبوی دے وچ سرکار رسالت ماب اصحاب دا جمع غفیرے اپنے بھرا کو اپنے وسیع کو اپنے وزیر کو میرے تے تیرے پیر کو سرکار علی علیہ السلام کو رسالت ماب نے سامنے کھڑا کے ریش مبارک تلے ہاتھ رکھیں متھے دے اوتے بوسا دے کے آدھن، یا علی کسے بندے دی جرت ہی نہیں جو اللہ دی معرفت رکھ سکے، یا میں محمد رکھدا ہاں یا تو میرا بھرا علی رکھدا ہے، سرکار نے فرمایا کسے بندے دی جرت ہی نہیں، حیثیت ہی نہیں، بساط ہی نہیں جو او میں محمد دی معرفت رکھ سکے، میں محمد دی معرفت یا آسمان والا اللہ رکھ دے یا زمین والا علی رکھ دا ہے، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، اللہ دی معرفت کون رکھ دے، یہ مطلب ہے میں ہکلا زور لینا کھڑا، اللہ دی معرفت کون رکھ دے یا رسالت ماب رکھ دین یا مولا علی رکھ دے، رسالت ماب دی معرفت کون رکھ دے یا اللہ رکھ دے یا تہاڈا تے میرا مرشد علی رکھ، ہوں جملہ میں ہولے آکھساں تے میرا ایمان ہے بھائی یا علی تساں باواز بلند آکھسو،
کیونکہ علی دے فضائل وچ طاقت ہی اتنی ہے بھائی پتھر ہی بول پاؤں تو تو واطی اللہ دار ہے مینو رب اکبر دے قسم سرکار ہے رسالت ماب نے حسنین دے پاک نانے نے حسنین دے پاک بابے کو بی بی دے پاک بابے نے بی بی دے پاک شوہر کو سینہ اقدس دے نال لایا ہے متھے دے اوتے بوسا دیتا نے تے وقت نبیاں دا سلطان ولیاں دے سلطان نو دیکھ کے تھر تھر کے کھڑا آدھے یا علی کسے ایرے غیرے نتھو خیرے دی جرت ہی نہیں جو او تائیں علی دی معرفت رکھ سکے تائیں علی دی معرفت یا اللہ رکھدا ہے یا میں محمد رکھدا ہاں واہ واہ ایویں جڑے جڑے بندے کو نام علی چنگا لگدا ہے دوویں ہاتھوں چ معرفت یا میں رکھدا یا اللہ رکھدا ہے روندے تاں واسطے ودے ہیں جن دی شان اچ اللہ نے قرآن اچ آیات اتاریاں نبی نے 63 سال میں کو تے تے کو حدیثاں سنائیاں اسے علی دیاں نوہ تے دھیاں رل گئیاں ہیں ہائے کر چھوڑا کرو ذکر حسینی چاہ کے نا ہائے تو بڑا ثواب ہے بلکہ میں یہ جملہ آدھا ہوں نا جتھے بھی حاضری دے مانا بھئی یہ حدیث مبارکہ چھیویں سرکار دی زبان جو ہر کہیں بندے سنیے جو سی بے سہی فرمین جیڑا ساڈے ذکر چاہے روے رواوے یا رومن دی شکل بناوے سنی ہوئی ہے نا اے جتھاں شان دی حدیث ہے نا اتھاں انہاں سائیاں دے ارمان دی حدیث ہے یعنی سہی فرمین بندہ مومن تو ساڈے ذکر چ آ اگر ساڈی مصیبت سن کے تے ایو کچھ سوچا چا بھائی ہان تو شریف لیکن امت نے اجاڑ چھوڑیا ہی نہیں صحیح فرمیندن تو آ گیا نا اگر ذہن تیرا منتشر ہے گھر دے معاملات نہیں معاشی معاملات نہیں معاشرتی معاملات نہیں غربت سنے سیداں دی صحیح فرمیندن تو آ تا گیا نا اساں غریباں دی صفے آزاد ہے تیری اکھ جو ہانج نہیں پی آندی خیر ہے فقط اتنا سوچ چا نبی دی مہر تے بہمن والیاں نو امت نے لاشا ترائے دن دھوپ تے رکھے سہیں پہ فرمیندن تیری فقط رومن والی شکل بن جاوے اساں تیرے تے راضی ہو کے چلے جا ہائے کر چھوڑی کرو ان غریباں دے غم وچ عزادارو چلو ایک جملے دا اضافہ کرن تمہید دا اور اپنے واجب الاحترام نو ممبر دیویے میں صدق ہو جاواں انج کسے نبی دے پتر ہی نہیں رلے جے سارے ہائے کرو تو اگلا جملہ آکھاں جی میں علی دیاں نوہاں تے دھیاں رلیاں او میں صدقے ہو جاں بسم اللہ بسم اللہ بسم اللہ 15 آذانہ شام دے باہر سنیاں ہی نے سی کتنی آذانہ بولو پرانے دادار بیٹھے ہوئے کتنی آذانہ 15 آذانہ 3 دی پورے علی دیاں شریف تے نفیس نوہ تے دیاں شام دے باہروں کھڑیاں رہی ہیں جس ویلے بھی مؤذن آدنا اشہد ان محمدن عبدہ و رسولو علی دی آلی ادھی دمو مدینے دو پھر ویندے رو کے آدھی نانا تیڑیاں آزانا پیاں آن دیاں دھیاں دے سراں دے چادرہ پوئے اجرکم اللہ اجرکم اللہ اجرکم ایمیں حق بڑھن دے ایمیں حق بڑھن دے شریفان دے غم دے استقبال دو میں صدق ہو جاواں میری لکھ جان قربان ہو جاوے عزادارو کہیں لے ظالم آدن بازار نہیں سجا کہیں لے آدین آجے لوگ جمع نہیں تھے جے برداشت کرو عزادار عزادار دا دل بڑا نازک ہوندا ہے سفید ریش دے کولو خصوصاً معافی مانگ کے بحیثیت سید بحیثیت ادنیا جا کر میں نو رب اکبر دی قسم کہیں لے آدین حالے دھول وجامن آلیاں نہیں آئیا
کہیں لے آدن حال رقص کرن والیا فوش اور تا نہیں آیا میں نو رب اکبر دی قسم جدا علی دی شریف دی نو بھر جائیاں کو نال لاؤکے بازار شام اچ پہنچی ہی نا ہیک دو نہیں 500,000 بدماش را مجمع خاص میں صدق ہو جاؤں میں ہیک منزل بلند کرو تو بالکل وینڈ دے نیڑے آ گیا زحمت تمام وڑا لیے اللہ اکبر 500,000 بدماش دا مجمع ہاوی مکانا دیا چھتاں دے اوتے بدماش عورتیں چڑیاں ہویاں اے جملہ اشارے دا جے ہائے کرو نا تو بعد میں اشارے دے وچ آدا انہاں دیاں جھولیاں دے وچ استقبال دا سامان ہا ایویں آکھا نا استقبال آکھا استقبال دا سامان آئی چلو جنہ ہائے کیتی ہے نا انہاں دی ہائے واسطے اگلا جملہ آدھا ایسا استقبال والا سامان ہے قبلہ ایسا جس لے بازار اچ داخل تھے ہن لباس دا رنگ جدا جدا ہے لیکن جدا استقبال محمد دیاں دیاں دا مسلمانہ کیتا ہے نا لباس دا رنگ سرخ ہو گیا بسم اللہ بسم اللہ بسم اللہ سائیں بسم اللہ جی بسم اللہ لباس دا رنگ سرخ ہو گیا ہکا آواز گونجیے مارو اے علی دیاں نوحت دھیائیں محبت علی نہ چھوڑیں ولایت علی نہ چھوڑیں میرا تے تیرا لگا کچھ نہیں نبی تے علی دا بچہ کچھ نہیں مارو بھلا ایمان نال دساؤ بڑے ذہین فتین چہرے بیٹھے وے باپ دادا دے بدلے پتر دین دین کے دھیاں دین دیاں بولو یار بولو کون دین دے بسم اللہ پتر دین دین میں نے رب اکبر دی قسم اتنی غریبی بھی علی دی دھی شام دے آن دے آتونی یا نانے دے بدلے دے دی گئی ہے یا بابے دے بدلے دے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ یا نانے دے بدلے یا بہک دے ایک وین میں کرنے زحمت تمام ہے اللہ اکبر میری لکھ جان قربان ہو جاوے عزادارو جس لے استقبال ودے نا تے علی دیاں نوہ تے دیاں بہ بہ کے ٹرنا شروع کی تئی بی بی عالیہ کنو برداشت نہیں تھی شریفاں کو دیاں کنو نوہ زیادہ پیاریا ہو گیا جڑے گٹھے سنا سونے بچڑے دی ماں زمین دے اوتے بہ کے ٹرتی ودی ایسا غربت علا وین کی تے سمایا دا سارا دن ساری رات ہی روندا رہنا واتی علی دی دھی دی غربت تو گھٹے مینوں رب اکبر دی قسم دے کے کھڑی آ دی شام دیاں وسدیاں سانو نہ مارو نہ نو سبایا من بنا تے رسول اللہ اساں علی دیاں نہیں نبی دیاں دھیاں ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ ماتم کر یار کھول لا بسم اللہ سائیں بسم اللہ اساں اساں نبی دیاں دھیاں ہے ہن ذرا دسو بی بی ڈوین کیتا ہے وت بارش رک گئی ہے پتھراں دی بولو یار رکیے نہیں میں ادراں دا مزید ودھی وی ہن جڑے بارش ودی ہے نا اک سین دوڑ کے آلیہ سین کنو آ کھڑوتی ہوئی حد تبدے ہویا زخمی مونڈا بی بی دا ہلایس تے ڈا بی بی دے نکل گئی ہے با خدا میں سونا گر گیا اچی رونیے علما والے دی بھیڑ بسم اللہ بسم اللہ آواز دیں بی بی وا اے ہن تائی میں تے میرے حصے دے بھرا عباس انہاں عورتاں دا ظلم برداشت کیتا ہے
لیکن ہن ساڈی برداشت ختم ہو گئی ہے۔ او سامنے نامناسب مقام دے اوتے میرے بھرا دا سر آرام نہیں بیا کریں دا، مینو تواڈے کولوں بھیجائی سی جو میں انہاں عورتاں نال گل کراں۔ بی بی علی آکھے بسم اللہ، او ویلے غازی دے حصے دی بہن نے دوویں بدے ہوئے ہاتھ عورتاں دے ودھائے نی، حقل مار کے آ دیے او شام دیاں وسدیاں، انہاں نو نہ مارو اے رسول دیاں دھیاں، اگر علی دے بدلے لینے نے میرا سر حاضر۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ، تیاری کرو نا تیا بسم اللہ، آواز ایک دا ایک وین بزرگا دا آواز دینا نو نہ مارو، اگے اکبر دی موت نہ نو کھا گئی۔ بسم اللہ بسم اللہ، ایک دا ایک وین سے ختم، میری لکھ جان قربان ہو جاوے۔ ایسا وین کی دائی سی شام دی نگری زلزلہ آیا ہے، ساگا تے جتنے سر سوار ہیں سارا دی آنکھاں نہیں ساون دے بدل بن گئے نا، امام سجاد پیشانی زنجیرہ دے مار کے زخمی گھر جوڑیے، غازی دے حصے دی بین عورتہ دے پاسے ڈٹا ہے، رو رو کے کھڑیا دیے میں وکری دھی وی علی دی ہے نوی رسول علی دیا دھیا میں پیو دے بدلے اللہ۔ ماشاءاللہ بہت مقبول مجلس دعا ہے، مولا بانیان مجلس بابا سید محسن علی شاہ، بابا سید اکبر علی شاہ جملہ سادات دا فرش عذاب چھایا، سہی اپنی بارگاہ قبول فرماوے، یقیناً قبول ہے مولا، قبولیت دے درجے مزید بلند فرماوے مولا، تمام مزاداراں دا دریا قدم قدم سا سا عبادت شمار فرماوے، حیا شرم دا عبادت دے دے، حیا شرم دا عبادت دے دے، شعور دے دے، ارادہ دے دے، حسین بس مصفی کو آدے جہاں ضرورت تو زیادہ دے دے، والی کونین دے دار تے